حضرت حسن رضی اللہ تعالی عنہ اللہ نے سیدہ دے بدن اندروں حضرت حسن نو پیدا فرمایا تے میرے آقا فرماندے نے حسن اے دو بڑیاں بڑیاں جماعتاں دے اندر صلح کرائے گا حسن نو اعزاز ملے آوے حضرت حسن رضی اللہ تعالی عنہ حسین چھوٹے نے حسن بڑے نے اے حضرت حسن تے حسین دا آخری واقعہ سنیا نے اے پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی کلر تے کئی ڈیزائنے اے دو پھل جگتے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چینے ایک پھل دا نام حسن یارو ان سارے بولے آدھے اے میرے واسطے نہ بولے آدھے اے جڑا آل بیت نال پیار کر دائے اے جڑا نبی دے کار والیاں نال محبت بھائی مندی صاحب تھی رہن دیو اے جڑا محبت کر دے سنے آمدے دارا ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین آقا رضی اللہ تعالی عنہ ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسن کسے زہر دتاوے حضرت حسن مدینہ پاک دے اندر اپنی زندگی پہ گزار دینے کسے دسیا حسین تواڈے بھائی نو زہر دتا گیا وے حسین کھانا کھا رہے نے کھانا چھڈ دتا وے چل دے دور دے آئے میرے ویر نو کنیاں زیادیاں تکلیفاں ہو رہیاں ہون گیاں حسین دوڑ دے آئے نے حسن تڑف رہے نے آکے ویر حسین پتہ نہیں جنہیں منو زہر دیتا منو پتہ دین والے کونے تے حضرت حسن زمین تے گرے نے اے مسلمانوں اپنے بڑے ویرانوں اپنا دشمن نہ سمجھیا کر اے خون دیکھے جو ہم دیا اپنے یارانوں بڑا کچھ سمجھنا میں اپنے بھائیاں دی نال مربے تے زمین نام دی خاطر لڑنا والیا اپنے بھائیانوں اپنا دشمن سمجھن والیا اے چند زمین نام دی خاطر اے میرا بھائی میرا شریک اے میرا بھائی میرا شریک نا آج تیرے تے اوکھا بیلا آئے گا تے جڑی ماں جمع ویر نو کھچو دیا تیرے یار نو نہیں ہو سکتی اے محبت آئینی دنیا دیا حضرت حسن و حسین نے پکڑے آوے تے رو پہ سینے لا کے میرے ویر حسین اے منو پتا وے پائیاں دے اے دردی ہوندے دے پائیاں دیاں باما اے باپ سران دے تاج نے ہوندے دے ماما ٹھنڈیاں چھاواں حسین نے سینے لایا اپنے بڑے ویر نو آکھیا ویرا غم نہ کری میں آج تیرے نال کھڑا آکھیا حسین اگر میں خود ہو گیا اگر میں ایسے زہر دی لاج اندر شہید ہو گیا تے منو ایس جنت البقیع دے اندر دفن کرے آلے بڑے بڑے ہزارہ مخالف نے مدینے دے اندر آل بیت دے آل بیت نال محبت نہیں کر دے آل بیت دا دشمن رکھن والے اہل بیت دے نال دشمنیاں کرن والے آمدے نے اسی نہیں دفن ہون دے مانگے حسن و مدینے دے اندر لوگو انہا ظالمانے جڑا آل بیت دا دشمنے ذرا سارے بولو مسلمان ہو سکدا نہیں جے ہو سکدا انہا دا ذکر تھے اللہ نے نماز دے اندر بھی کیتا اللہم صلی علی محمد و علی آل محمد لوگو نبی دے کروالے عظمت آل نبی بولنا جانا لوگو عظمت آل نبی بولنا جانا لوگو اے کسی غیر کوئی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی بولنا جانا لوگو
حضرت حسن دفن کیتا وے امام حسین آخری ویلا آیا کربلا دا میدان سج گیا ہے کربلا دے میدان دے اندر حضرت حسین آئے نے تے لڑائی دا ارادہ کوئی نے اے ہوئی دل دے اندر گالے نبی دا دین رہ جاوے اسلام رہ جاوے نبی دی عظام دے محافظ بن کے آئے نے اے دنیا دے محبت دے جملے اے جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی بساون سی آیا اے سنیا دے کربلا دے اندر حسین کی لین آیا جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بساون سی آیا او دھرتی جدے بل نہ تک دا سی کوئی سید او نو سینے لاون سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روم دا اے دل جد اے سندا کہانی جا اصغر لئی سید نے پانی سی منگیا جا اصغر چھوٹا دیا بیٹا وے خیمے دے اندروں آواز آئیے آکھیا حسین جلدی آؤ نا ساڑھا پانی بند کر دیتا گیا وے اسی کئی دن ہو گے کھانا نہیں کھادا حسین ہے جڑا چھوٹا دیا علی اصغر 6 مہینے حسین دا بیٹا ہے 6 مہینے دی عمر حضرت حسین نے اپنے ہتھاں تے اٹھایا یارو پتہ دینا جڑا گھر دے اندر سب تو چھوٹا بیٹا ہوندا وے ماں باپ دا دے نال پیار بھی زیادہ ہوندا رے اللہ دی قسم میں اپنی اکھاں نال ویکھیا اے بیٹا بیمار ہوئے نا تے باپ ہاسپٹلاں دے اندر ڈاکٹراں دے پیراں اندر بیٹھ جاندا آندا ڈاکٹر جی میریاں دولتاں لے لو اے میریاں زمیناں لے لو میرے لال نو بچا لو اے میرا پتر جے میرے دل دا ٹکرا دے اے میرا لال جے میں دے نال بڑی محبت کرنا وا اے چھوٹے بچیاں نال ماپیاں دا پیار بھی زیادہ ہوندا ہے اے چھوٹے بچے سوندے نہیں نے کئیاں نو اپنے باپ نال سون دی عادت ہوندی رے کئیاں نو اپنی ماں نال سون دی عادت ہوندی رے اللہ دی قسم چند دن پہلے دی گل میرا بیٹا ہے چھوٹا افنان دا نام ہے انہیں تذاب پانی سمجھ کے تذاب پی لیا میں ہاسپٹل دے اندر لے کے گیا نا تے جدوں میں انہوں طرف دیا ویکھیا مینوں اندازہ ہویا اللہ پاک نے باپ دے دل اندر اولاد دا کنا پیار رکھیا ہویا وے اللہ پاک نے باپ دے دل اندر انہاں یتیماں نو اج پوچھیا کر جنہاں دے ماپے ٹر گئے لوکاں دیاں جتیاں پالش کر دے نظر ہوندے نے باپ زندہ ہوئے اپنی اولاد نال پیار کر داوے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنا بیٹا اٹھایا آکھیا اے ظالمو ساڈا پانی بند کیتا جے اے میرا بیٹا وے پیاس دی وجہ تو تڑپ رہا وے تسی ساڈے بڑے شہید کر دیتے نے اے دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا بھی مر جانا اے ساڑے بڑے شہید کی تیرے اے میرا لال منو بڑا پیارا وے انہوں تھوڑا جیا پانی دیو نا اے میرا بچہ تڑف رہا وے ایک بیمان اگے بدے آوے اس ظالم نے تیر کشیا علی اصغر دے حلق دے اندر لگاوے اے نبی دا اے نواسا حسین اے اپنا بیٹا پکڑے آوے تے اے زمین تے بیٹھ گئے نے اوتھے آج مٹی سدھی کیتی لٹایا گیا وے لوگوں مٹیاں پائیاں آسمانہ وال چہرہ اٹھایا آکھیا اللہ انا للہ و انا الیہ راجعون اے 10 محرم دا دن آیا مسلمانوں اے سارے کربلا دے میدان دے اندر حضرت حسین خیمے دے اندر آئے نے اے سارے پیار کر رہے نے سارے انو محبت کر رہے نے آکھیا میری بہن ادرا میرے قریب آیا اپنی بیوی نو بلایا بیمار کربلا نو بلایا تے آکھیا نے انہاں نے خود بلایا انہاں ساڈے بچیاں نو شہید کر دیتا وے اور گل سنو انج لگدا اے جویں اج انہاں
مینوں بھی شہید کر دینا میں اے اللہ انہاں دیاں قبراں اگ دے نال بھر دے جنہاں آل بیت دے نال دشمنیاں رکھیاں نبی دے نواسیاں نال آندے نے مینوں انج لگدا ہے جویں مینوں شہید کر دیتا جائے گا انج دا صبر کریا دے صبر دا دامن نہ چھڈیا دے اے صبر بنا دکھ ٹل دے نائی تے صبر دکھاں دا دارو اے صبر بنا یارو وچ مصیبت تے کوئی نہیں بندا وارو حضرت حسین نکلے نے اج خیمے جو باہر لگے نے اے بیٹی چھوٹی سکینہ بنت حسین اج پلہ پکڑیا میاں نے بابا جی میں پانی تو بغیر تے رہ سکنی ہوں میں کھانے تو بغیر تے رہ سکنی ہوں میں اپنے بابا حسین تو بغیر نہیں جے رہ سکتی بابا باہر نام جایا لے باہر نہ جایا لے انہاں تانوں بھی شہید کر دینا میں حضرت حسین نے اپنی بیٹی نو سینے لایا یارو پتہ دینا باپ دا جنازہ گھر دے اندر پیا ہوئے بیٹیاں چار پائی پھڑ کے روندیاں نے نہ لے کے جایا جے ساڈے بابے نو انہاں نو پتہ ہے ساڈے ناز اٹھان والا باپ ہے ساڈے نخرے اٹھان والا باپ ہے بیٹیاں دے کولو ماپیاں دی موت دا صدمہ برداشت نہیں دے ہوندا اے تے اپنے بابا اے بیمار ہو جاوے تے اپنے باپ دے گھر آ کے اوتھے چار پائی ڈالندی ہے آندی اے نہ ہووے اے شام پہ جاوے میرا بابا پانی منگدا رہے تے کوئی بھی قریب نہ آوے اے بیٹیاں دا اللہ دا واسطہ دیکھے آندا رے رب نے بیٹیاں دتیاں نے تے انہاں دے نال بیٹیاں تو زیادہ پیار کریا کر میں دیکھیا سسرال اندر ایک دن دے اندر انہاں بچیاں دا 70 دفعہ دل توڑ کے رکھ دیتا جاندا رے جیڑا اٹھ دے جہیز دے تانے جیڑا اٹھ دے ماپیاں دیاں غریبیاں دے تانے دیندا رے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی دعا کریا کر اللہ کسے امیر نو غریبی دا سفر نہ کرا دے جڑا نہ رج کے کھادا ہوئے انہاں کولو بھکھا کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کانڈ بلا کے نس جاندے نے رشتے دار قریبی میں تینوں ایک گل سناواں تے گل مکاواں بنی اسرائیل دے اندر ایک کفل عورت آ جاندی ہے آ کے آندی ہے کفل میرا خامد فوت ہو گیا وے کفل مینوں تھوڑے جے پیسے دے دے میں اپنے بچیاں نو کھانا کھلانا میں آندا رات گزار لے پیسے لے جاؤ ان پیسے نہیں دیواں گا آندی ہے نا کفل بچیاں دی مجبوری دی وجہ تو ایتھے کھڑیاں اساں بڑا بڑا مال ویکھیا وے اساں بڑیاں جائیداداں ویکھیاں نے عیش و آرام ویکھیا وے اے مجبوریاں نے تے کھڑا کیتا اے ظلم نہ کری اے جڑیاں اللہ والیاں ماں باپ دی تربیت یافتہ بیٹیاں ہوندیاں نے اے مر جاندیاں نے کسے غیر نو نہیں جویندیاں میں ایک جنازے تے گیا میرے ابیرا سنیاں دے ذرا ایک بہن نو میں ویکھیا او دے خامن دا ہاتھ ہی کوئی نہیں او دا ایک پیر ہی کوئی نہیں میں آکھیا میری بہنا تیرے خامن دا ہاتھ بھی نہیں پیر بھی نہیں آندی کاری صاحب میں ایدے ہاتھ وال ویکھا یا اپنے باپ دی عزت وال ویکھا میں ایدے پیر وال ویکھا یا اپنے معاشرے دے اندر اپنے دیر دیاں عزتاں ویکھا اے غریبی جڑی ہے بڑے بڑے بندیاں نو مجبور کر دیندی نے حضرات توجہ میں گل مکھ دی مکاواں حضرت امام حسین اپنی بیٹی نو سینے لایا
جڑا حسین کربلا دے اندر نہیں رویا، جڑا حسین پریشان نہیں ہویا۔ علی کا گھر بھی کیا گھر ہے، اور جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ علی دے بچے اندر ڈر نہیں رہے، اپنی بیٹی دی گل آئیے، حسین نے اپنے بازوان نو نیچے رکھیا، اپنی بیٹی نو سینے لایا، بوسا لے آوے، حسین پیار کر رہے، حسین محبت دا اظہار پہ کر دے رہے۔ باہر آئے نے، انہاں ظالماں نے تیر تلوارا مار مار کے نبی دے نواسے نو شہید کر دیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ جنہاں آل بیت نال دشمنیاں رکھیاں نے، اللہ پاک نے انہاں دا نام و نشان ختم کر دیتا ہے۔ آل بیت ساڈے امام دا حصہ نے، جڑا اہل بیت دا منکر ہے اور مسلمان نہیں ہو سکدا، جڑا مولا علی نو نہیں مندا وہ مسلمان نہیں ہو سکدا، اور جڑا حضرت سیدہ فاطمہ نو نہیں مندا وہ مسلمان نہیں ہو سکدا، اور جڑا حسن و حسین نو نہیں مندا وہ مسلمان نہیں ہو سکدا، جڑا امام جعفر نو نہیں مندا مسلمان نہیں ہو سکدا۔ آل بیت سادیاں اکھاں دے تارے نے، جنہاں دا ذکر رب نے نماز اندر کیتا ہے۔ علی بھی جنتی ہے، فاطمہ بھی جنتی نے، حسن و حسین بھی جنتی نے، جڑے انہاں نال پیار کر دے نے، جتھے علی ہون گے، جتھے نبی پاک ہون گے، جتھے صحابہ ہون گے، جتھے سیدہ فاطمہ ہوے گی، جتھے حسن تے حسین ہون گے، پیار کرنے والے جنت اندر انہاں دے نال ہون گے۔ آکھو انشاءاللہ الرحمن۔ لوگا ساڈیاں محبتاں حضرت آل بیت نال، نبی پاک علیہ السلام دے گھر والیاں نال، میرے نبی نے اپنی زندگی اندر آکھیا جنہاں میرے اہل بیت نال بغض رکھیا انہاں میرے نال بغض رکھیا، تے جنہیں نبی نال بغض رکھیا انہیں رب نال بغض رکھیا۔ لوگوں وقت بڑا